ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ سب سے پہلے میں بہت ہی شکر گزار ہوں ہماری جماعت کے بہت ہی بڑے شیخ حضرت مولانا قاری عبد الرحیم کلیم صاحب حافظہ اللہ تعالی، جنہوں نے مجھے ڈیرہ غازی خان اور مرکز توحید میں آنے کا موقع دیا۔ دعا کریں اللہ پاک ان کی عمر میں، صحت میں، علم میں اضافہ فرمائے، اور اللہ پاک ان سے زیادہ دین کو کام کرنے کی توفیق عطا فرمائے۔ سچے دین تے حق دے دائی ہاں، سبحان اللہ۔ سچے دین تے حق دے دائی ہاں، ساڈی گل نو عام آواز نہ سمجھی، رسی پکڑی مضبوط قرآن والی، ساڈی بیکار پرواز نہ سمجھی، قرآن و حدیث نو چھڈیا جو گل کرتا، قرآن و حدیث نو چھڈیا جو گل کرتا، حذیفہ ہرگز او جواز نہ سمجھی۔ زندہ آباد۔ اکو دادا اللہ ہے جیڑا سب دے کم سوار دائے، اچھی آنکھوں سبحان اللہ۔ اکو دادا اللہ ہے جیڑا سب دے کم سوار دائے، خوشیاں دے وے غمیاں دے وے، فیصلہ قرآنی ہاں، رب نو چھڑ کے قبراں پوجے پیڑا کم شیطانی ہے، رب نو چھڑ کے قبراں پوجے پیڑا کم شیطانی ہے، خوشیاں دے وے غمیاں دے وے، خوشیاں دے وے غمیاں دے وے، فیصلہ قرآنی ہے، رب نو چھڑ کے قبراں پوجے پیڑا کم شیطانی ہے، رب تے دردہ بن جا منگتا، رب تے دردہ بن جا منگتا، دکھی دلان اٹھاتا ہے، اکو دادا اللہ ہے جیڑا سب دے کم سوار دائے، کل کائنات دا مالک اللہ، اس نو دکھ سنایا کر، پڑھ قرآن دے بن جا مسلم، نہ غیر ہاتھ پھیلایا کر، پیر سڈا جے نبی محمد، پیر سڈا جے نبی محمد، فیصلہ رب ستار دائے، اکو دادا اللہ ہے جیڑا سب دے کم سوار دائے، زمین آسمان سورج چند ستارے، چرند پرند کریں دے تسبیح سارے، ندی نہران کی تکھانے یارو، ندی نہران کی تکھانے یارو، سمندر ٹھاٹھا مارتا ہے، اکو دادا اللہ ہے جیڑا سب دے کم سوار دائے۔ اللہ اللہ، میری جماعت دا منہج کیا ہے، میری جماعت دی فکر کیا ہے، میری جماعت دا منہج کیا ہے، میری جماعت دا منہج، میری جماعت دی فکر، میری جماعت دی دعوتے میں کہ سارے لوگ جڑے نے اللہ والا جان، اللہ والے ہو جان، پھر میں کیوں نہ کہندا جاواں، اللہ والے لوگاں نو بلان دے رواں گے انشاءاللہ، اچھی آنکھوں سبحان اللہ، اللہ والے لوگاں نو بلان دے رواں گے، توحیدیاں توحید سنان دے رواں گے، مرکز توحید سبحان اللہ، اللہ والے لوگاں نو بلان دے رواں گے،
اللہ والے لوکاں نوں بلاندے رہانگے توحیدیاں توحید سناندے رہانگے اللہ کلا مشکلاں آسان کردا مہربان اللہ مہربان کردا اللہ کلا مشکلاں آسان کردا مہربان اللہ مہربان کردا پیغام سارے جگ تے پہنچاندے رہانگے پیغام سارے جگ تے پہنچاندے رہانگے توحیدیاں توحید سناندے رہانگے اللہ والے لوکاں نوں بلاندے رہانگے توحیدیاں توحید سناندے رہانگے ہر نبی لوکاں نوں توحید دسیے جنتاں نوں جان دی رسید دسیے بھلیاں نوں سترائے پاندے رہانگے بھلیاں نوں سترائے پاندے رہانگے توحیدیاں توحید سناندے رہانگے زندہ باد اللہ والے لوکاں نوں بلاندے رہانگے توحیدیاں توحید سناندے رہانگے نعرہ تکبیر مرکز توحید وال آندے رہانگے اللہ والے لوکاں نوں بلاندے رہانگے ایڈا سونا رب سونے نوں بنایا کہ سونے آندے مان ٹوٹ گئے ایڈا سونا رب سونے نوں بنایا کہ سونے آندے مان ٹوٹ گئے سونے ورگا نہیں جگ تے کوئی آیا کہ سونے آندے مان ٹوٹ گئے موڑ موڑ چند ویکھے آمینہ دی گلیے تیرے نالوں سونے چنگا اوندے پیر دی تلیے جدوں چند نے تکایا تھوڑا جنہ شرمایا پھر تاریاں نوں بلایا جدوں تاریاں جرم ٹپایا پھر ساریاں نے گایا کہ سونے آندے مان ٹوٹ گئے ایڈا سونا رب سونے نوں بنایا کہ سونے آندے مان ٹوٹ گئے سونے ورگا نہیں جگ تے کوئی آیا کہ سونے آندے مان ٹوٹ گئے کالیاں زلفاں اکھیں نورانی ویکھ کے دنیا ہوئی دیوانی جدوں زلفاں نوں چہرے تو ہٹایا کہ سونے آندے مان ٹوٹ گئے تواڈی جیب دے ایڈا پیسے کھٹ سونا گئے رب سونے نوں بنایا کہ سونے آندے مان ٹوٹ گئے بچے دی واری جدوں آئی تواڈی جیب دے پیسے کھٹ گئے کیویں بھائی جند جان جدے نالوں آئے او دا نام محمد سونا ہے ایک باری صدا حد چکیا کھو سبحان اللہ میں اتنی دیر تک اگے نہیں چلنا جنی دیر تک تسی کھڑے ہو کے استقبال نہ کیتا میں ہن جملہ مکے سب نے کھڑے ہو کے اپنا سجا حد چک کے سبحان اللہ کہنی ہے اٹھی کرو دا اٹھی کے ذرا ہاتھ بنا مان ٹوٹ گئے جند جان جدے نالوں آئے او دا نام محمد سونا ہے میں سٹیج والے واسطے گزارش کروں گا ساڑھے کھڑے ہو جاؤ جند جان جدے نالوں آئے او دا نام محمد سونا ہے انج رکھیا رب نے نا چن کے پیغمبر دا براق بنا سن کے کیا بات ہے انج رکھیا رب نے نا چن کے پیغمبر دا براق بنا سن کے
او نورگ بلا کوئی ہونا ہے او دا نام محمد سونا ہے جند جان جدے نالونا ہے او دا نام محمد سونا ہے کی بحث بکر دیو شانتے انو ستے یا رب اسماناتے جڑا فل گدا بڑے اپروڑا ہے او دا نام محمد سونا ہے جد جان جدے نالوڑا ہے او دا نام محمد سونا ہے دن حشر لوگ کی رلوے سن دن حشر لوگ کی رلوے سن نبی امتانو اتھے بلوے سن جنہیں کام ساڑے اتھے آنا ہے او دا نام محمد سونا ہے جند جان جدے نالونا ہے او دا نام محمد سونا ہے شک نہ کر صحابت حق چار یار ہیں شک نہ کر صحابت حق چار یار ہیں سونے کملی والدے سونے رشتہ دار ہیں شک نہ کر صحابت شک نہ کر صحابت شک نہ کر صحابت حق چار یار ہیں شک نہ کر صحابت شک نہ کر صحابت حق چار یار ہیں سونے کملی والدے سونے رشتہ دار ہیں روح ماں بینہم تو پڑھ ذرا قرآن وچ روح ماں بینہم تو پڑھ ذرا قرآن وچ ایڈ شان والے آندے شک نہ کر ایمان وچ ایڈ شان والے آندے شک نہ کر ایمان وچ تے مثال نال سائیں دے وقت گے گزارے ہیں سونے کملی والدے سونے رشتہ دار ہیں شک نہ کر صحابت شک نہ کر صحابت میرے نال مل کے پڑھ لو شک نہ کر صحابت شک نہ کر صحابت حق چار یار ہیں سونے کملی والدے سونے رشتہ دار ہیں کل صحابہ جنتی ہیں ساڑھا ایمان ہے کل صحابہ جنتی ہیں ساڑھا ایمان ہے خاص کر صدیق عمر تیرا بدبو احسان ہے مدنی نال ویکھو یارو لیٹ وچ مزار ہے سبحان اللہ مدنی نال ویکھو یارو لیٹ وچ مزار ہے سونے کملی والدے سونے رشتہ دار ہیں شک نہ کر صحابت شک نہ کر صحابت حق چار یار ہیں سونے کملی والدے سونے رشتہ دار ہیں آخری جملہ پڑھا گا آخری جملہ شک نہ کر صحابت حق چار یار ہیں سونے کملی والدے سونے رشتہ دار ہیں اے شگرد آپ خود پڑھایا ہے اے شگرد آپ خود پڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے دین دے صحابہ پاک دین دے صحابہ پاک پورے ذمہ وار ہیں دین دے صحابہ پاک پورے ذمہ وار ہیں سونے کملی والدے سونے رشتہ دار ہیں شک نہ کر صحابت شک نہ کر صحابت شک نہ کر صحابت حق چار یار ہیں سونے کملی والدے سونے رشتہ دار ہیں اجے دل وچ تانگاں رکھیاں جنت وڑن دیاں اجے دل وچ تانگاں رکھیاں جنت وڑن دیاں تو پالیات تا پنج نمازاں پڑھن دیاں اجے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں تو پالیات تا پنج
او رحمان دی گل من رحمان دی گل من بڑا نظارہ ہے جے پڑھیے نا نماز تے نہیں گزارا ہے ہن چھڈ دے عادتاں ہن چھڈ دے عادتاں او سن لو بے نمازیو ہن چھڈ دے عادتاں بے نمازی ہو کے مرن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں ماشاءاللہ ماشاءاللہ مومنوں تمہیں مرنا ضرور ہے پڑھتے رہو نماز یہ قول رسول ہے پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے ایک روز تخت پر بیٹھے کا کبریا سبحان اللہ اس وقت کیا کرو گے تمہیں آئے گی حیا مارے شرم کہ تم سر کو جھکاؤ گے جنت تو کیا ملے گی جہنم میں جاؤ گے السلام علیکم